جتنا بھی مومنین رہندین انہاں دی سلامتی واسطے، اتحاد واسطے، دلاں چو بغض کینے نفرت دے خاتمے واسطے، عزت احترام دی توفیقات واسطے، دشمن دی ناکامی واسطے، مکتب آل محمد دی سربلندی واسطے، عزاداری مظلوم کربلا دے تحفظ واسطے صلوات اللہم محمد و آل محمد۔ ہادی برحق، حجت خدا، جانشین مصطفیٰ، وارث کربلا، فرزند زہرا، حضرت ولی عصر علیہ السلام دے ظہور دی تعجیل واسطے صلوات اللہ۔ ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ الذی هو اقرب الی من حبل الورید۔ اللہم نور قلوبنا بولایت آل محمد۔ الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین الذی قیل فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ وآلہ الطیبین الطاہرین المعصومین المنتجبین المنتخبین المظلومین الذین اذہب اللہ عنہم الرجس وطہرہم تطہیرا۔ ثم الصلاۃ والسلام علی وصیہ ووزیرہ ومشیرہ وابن عمہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین امیر المؤمنین۔ بسم اللہ۔ مولا امیر علیہ السلام دے فضائل پڑھدا پیا ہیں عربی زبان اچ، اے بھی میں پتہ ہے جو ڈھیر سارے بندے ہیں عربی نہیں آندی، اے بھی جاندا جو ہر سینے خوشبو ولایت علی موجود ہے۔ الفاظ عربی دے تساں غور کرو، انشاءاللہ تھوڑی تھوڑی سمجھ آویسی جو مولا علی دی کیڑی فضیلت بیان ہو رہی۔ الذی فاتح الأحد والخیبر والبدر بیر العلم والحنین امام المشرقین والمغربین ابی الحسن والحسین الذی ضربتہ یوم الخندق افضل من عبادت الثقلین۔ کیا بات ہے، تھوڑیاں زندگیاں دراز ہوئے۔ بسم اللہ۔ الذی هو سید المطہر والامام المظفر
والشجاع الغضنفر اب شبیر والشبر قاسم طوبى والسکر. طوبہ جنت نو آدن، سکر جہنم نو آدن. قاسم اس علی دا نائیں جڑا تقسیم کرن والا ہے. یا الانزع البتین والاشرف المکین الذی کیلا فی شاؤنی یا غم المحمن یا ناصر الربیع. میں قصیدہ پڑھنے لگا. اے جڑے آدھے ہو امامے والے قصیدہ پڑھنا نہیں آؤں وہ توجہ کرے آئے. جڑا میں قصیدہ پڑھنے لگدا اے میرا لکھی ہویا نہیں، کسے ذاکر دا لکھی ہویا نہیں، کسے شاعر دا لکھی ہویا نہیں. ایک قصیدے چ ارادہ اللہ دا، زبان مصطفیٰ دی، میدان خیبر دا، قصیدہ علی دا. یا علی یا علی یا علی یا غم المحمل یا ناصر الربیع یا دافع النوائب یا قوت القوی یا فارق الکتائب یا قاتل الغوی یا قاہر العدو یا والی الولی یا مظہر العجائب یا مرتضی علی. یا علی یا علی یا علی یا علی یا علی یا علی. مالک بے نیاز ہر گھر خیر و برکت دا نزول فرمائے. جو دعائیں سوچی بیٹھے ہو اللہ دی ذات لفظاں دی محتاج نہیں. مالک مرد و مستورات دیاں دلی دعائیں قبول فرمائے. برکت رزق عطا فرمائے. غربت اور تنگ دستی تو محفوظ فرمائے. مالک بے نیاز ہر بیماری ہر وبا تو محفوظ فرمائے. اے برادران، اے تمام مجلس کرنالے ببرانہ برادران، خالق بے نیاز اے ملک صاحبان دے گھراں چ خیر و برکت دا نزول فرمائے. انہاں آفات تو محفوظ فرمائے. انہاں دیاں اولاداں سلامتی عطا فرمائے. انہاں دے مرحومین دی مغفرت فرمائے. معرفت کربلا اچ اضافہ فرمائے اور مومنین نو آپس اچ اتفاق عطا فرمائے. دشمن دی سازش ناکام فرمائے. ولایت آل محمد تے مضبوطی عطا فرمائے. خاتمہ بالخیر فرمائے. امام ولی عصر حجت خدا علیہ السلام دے ظہور تعجیل فرمائے. قبولیت دعا واسطے صلوات اللہ صلی علی محمد. اشہد ان لا الہ الا اللہ. اذان ختم ہوگی میرے خیال. صلوات پڑھ لو بآواز بلند. اللہم صلی علی محمد. پھر بھی ہمیں کھڑے ہو چہرے نال بآواز بلند صلوات پڑھو. اللہم صلی علی محمد و آل محمد. تعریف ہے اس خدا واسطے جیڑا لائق تعریف ہے مگر محتاج تعریف نہیں. لائق عبادت ہے مگر کسی دی عبادت دا محتاج نہیں. ساری کائنات اس دی مخالف ہو جائے اس دی عزت اچ کمی نہیں آندی. ساری دنیا اس نو سجدہ ریز ہو جائے اس دے مقام اچ اضافہ نہیں آندا. مالک ملک ہے جس دے ملک دی حد کوئی نہیں، جس دی مملکت دی سرحد کوئی نہیں. ہر جا تے راند ہے ہر ویلے راند ہے. توجہ فرمائے سو ہر جا تے راند ہے ہر ویلے راند ہے.
اسن کسے پاسے آمنا تے ونجنا نہیں پاؤندا جیویں زمینہ تے راندے ایویں آسمانہ تے راندے جیویں مشرق وچ موجود ہے ایویں مغرب وچ موجود ہے ہر شے ویکھ لیندے ہر آواز سن لیندے صرف سندا نہیں سمجھ بھی لیندے پھر پنجابی والے دی پنجابی سمجھ لیندے اردو والے دی اردو سمجھ لیندے سریکی والے دی سریکی سمجھ لیندے جڑے بول سکدے انہاں دے الفاظ سمجھ لیندے جڑے نہیں بول سکدے انہاں دا ارادہ سمجھ لیندے بسم اللہ مہربان بھی ہے رعوف بھی ہے رحیم بھی ہے انسان نال نفرت نہیں کریندا محبت کریندے انسان دے گناہ دی سزا دے کے خوش نہیں ہوندا معاف کر کے خوش ہوویندے ستار العیوب ہے جو گناہ تے پردے پائے ہو جی گناہ معاف کرن دی ضمانت دیتی آدھا پہ ہے جو اے سارے گناہ چاہ کے قبر اچ نہ چونکہ قبر اچ معاملہ اوکھا ہو ویسی تیرے کو لو سنبھالیا نہیں وینا تے میرا اللہ اے میں گناہ کراں کی دے کیتے جو ڈھیر سارے میں ان اپنے لفظاں چاہ کھاں جو آدھا پہ ہے گناہ دی پانڈ بن کے میرے گھر لگا اللہ دا گھر ویکھی ہویا نے نا ایک او گھر ہے جس تے 9 لاکھ خرچہ ہوندے دوجا او گھر ہے جتے خرچہ کوئی نہیں ہوندا تے ویندا بھی کوئی نہیں ہے او آدھا پہ ہے میرے گناہ دی اپنے گناہ دی پانڈ بن کے میرے گھر لگا سجدے سر چا رکھ خاک شفا تے متھا چا رکھ 14 دا واسطہ چا دے زندگی بھر دے گناہ جتنے ذہن وچ آوندے نہیں یاد کر لے ندامت دی ایک ہانج اپنی آنکھیں چلیا او ہانج اجے مسلے تے نہ ڈھاسی میں تن انج معاف کر دے ساں جی میں تو کوئی گناہ کیتا ہی نہ ہو جی اللہ سارے بولے آئے یا رسول اللہ یا علی یا علی زندہ باد زندہ باد مرد آباد مرد آباد بے شمار صلوات اللہم صلی علی محمد تین انج معافی دے دے سا جی میں تو کوئی گناہ کیتا ہی نہ ہوئے اور معافی منگنی قدر چاہی دی ہے توبہ کرنی قدر چاہی دی ہے ادھے بارے 2 روایت عرض کرا ایک توبہ دی دیوار تے دوجا توبہ دا آخری مہلت جس ویلے امام علیہ السلام تو پوچھا گیا جو توبہ قدر کرنی چاہی دی فرمایا تیری کول 3 دیواراں تیرے کول صرف 3 دیواراں ایک او جڑی لگ گئی ہے گزر گئی ہے اس تے تیرا واس نہیں پیا چلدا او تے گئی گزر تو واپس پرتا نہ سکدا دوجی دیوار او ہے جڑی کل آنی ہے او تین پتہ نہیں جو کیویں دی آنی ہے آنی بھی ہے یا کوئی نہیں آنی تریجی او دیوار ہے جڑی اج ہے او تیرے کول ہے لہذا بہتر ہی ہے جو اج دی دیوار توبہ کر لے کیونکہ کل دی دیوار تو غافل رہ گیا ہے آن والی دیوار تیرے اختیار اچ نہیں ہے آج توبہ کر تاکہ موت آوے تا ساڑے دین تے آوے تے گناہ تو دور ہو کے آوے جی پھر دوسرے امام جنہ دا مکتب جنہ دا منصب چہارم ہے امام سجاد علیہ السلام امام زین العابدین علیہ السلام تو پوچھا گیا مولا توبہ دی بہترین دیوار کیڑی امام فرمین دین توبہ دی بہترین دیوار موت تو ایک دیوار پہلے توجہ میرے پاس سے رکھیا ہے موت دی کیڑی دیوار چنگی ہے توبہ دی بہترین دیوار کیڑی ہے موت تو ایک دیوار پہلے پریشان ہو گیا سوال کرنا لا جی میں ڈھیر سارے مومن پریشان ہوئے بیٹھے مولا سان کے پتا موت قدر ہونی ہے جمعرات نو ہونی ہے یا منگل نو ہونی ہے 6 تاریخ ہونی ہے یا 29 تاریخ نو ہونی ہے
سن نہ دن دا پتہ نہ تاریخ دا پتہ. امام فرمیندے نے اگر دن تاریخ دا پتہ نہیں تا اج دی دیوار موت تو ایک دیوار پہلے سمجھ تو کر لے توبہ او غفور و رحیم تن معاف کر چھوڑے سی جی بخشنا. پھر توبہ کیڑی عمر اس کرنی چاہیے ابتدا کردہ پہ توجہ کرے ہے ذرا. ہو سکتا تیرے ذہن توبہ دا خیال آوے تا ہنے ہی کر لے تے باقی تیری مجلس جڑی ہے وہ جنت بن جائے. توجہ میرے پاس رکھیا. کدن تک موت توبہ دا دروازہ کھلا ہے؟ 15 سال تک نہیں، 25 سال تک نہیں، کیونکہ بعض اوقات 25 سال والے جیندے ہوندے 15 سال والے شودے مر ویندے. کیا 60 سال تک؟ فرمایا اے بھی نہیں. جتنی زندگی ہے زندگی دے آخری لمحے تک سب تو پہلے توجہ سب تو پہلے موت پیران لے پاسو آندی ہے. فرشتے آدن مالک توبہ دا دروازہ بند کرا. فرمایا نہیں، اس دے پیران چو جان نکلی ہے. اگر اس دے بدن جان موجود ہے پھر جان سینے تک نکل ویندی. فرشتے آدن مالک ہون توبہ دبوہ بند کر چھڑا. فرمایا نہیں، سینے تک نکلی ہے، اجے گردن تک زندگی موجود ہے. جس ویلے گردن تک آندی ہے موت دی آخری ہجکی تائیں اللہ دی توبہ دے دروازے کھلین. جیڑا معافی منگ لین دے موت دی آخری ہجکی چ بھی اللہ اس نو معاف کر دے دے. یا علی اور آؤ کتے ہے مشکل جا کیڑی ہے وہ میں نے دسیا ہے. ادھے وچ اوکھا کام کیڑا ہے وہ میں نے دسیا نہیں. جو 100 واری اور توبہ دا طریقہ تے وقت میں جتو شروع ہویا اتھے آواں. توبہ دا طریقہ ہے نہیں جو 100 واری استغفار پڑھ. توبہ ایک معاہدہ ہے. اے جڑی تہجد دی نماز 70 واری استغفر اللہ پڑھن دا حکم ہویا ہے. اے استغفر اللہ پڑھن نال بندہ توبہ تے آمادہ ہو ویندے. بار بار جو تکرار کریں دے توبہ تے آمادہ ہو گیا. ہن معافی منگدا پے میرا اللہ پچھلیا تو معاف کر اگو ایویں گزرے سا جیویں 14 دی مرضی ہو سی. او میرے ویروں وقت تھوڑا نے. پھر بد نصیب ہو نہیں جیڑے ودے اس تو دور ہیں جنہاں نہ خدا دا پتہ نہ نبی دا پتہ نہ امام دا پتہ. او این غافل انہاں دے جو کوئی مشرک ہے کوئی کافر ہے کوئی منافق ہے. بد نصیب ہو ہے جیڑا لا الہ الا اللہ بھی پڑھ دے محمد الرسول اللہ بھی پڑھ دے علی ولی اللہ دا اقرار بھی کریں دے لیکن اپنی عاقبت تو غافل ودہ ہے توبہ نہیں کریں دا او بد نصیب ہے. پھر اس مہربان خدا تیرے واسطے ایک دین بنائے جس دا نام اسلام رکھے آس. دین اسلام اللہ آپ بنائے. ایک دین اللہ بنایا جدا نام میرے نال پڑھیا ہے رل کے. جیڑا دین اللہ بنایا اس دا نام اسلام رکھیا. جیڑی کتاب چے دین لکھیا اس دا نام قرآن رکھیا. جس نبی دے ذریعے دین پہنچایا سو سید الانبیاء ہے. جتنا دین اللہ بنایا اتنا دین پیغمبر پہنچایا. گل ذرا غور نال سنے. اللہ دے بنائے ہوئے دین پیغمبر کوئی گل لکائی نہیں تے کوئی گل اپنے کولو رلائی نہیں. ایتھے ادھا منٹ رکنے. اللہ دے بنائے ہوئے دین پیغمبر کوئی گل لکائی نہیں کوئی گل اپنے کولو رلائی نہیں. کس ویلے سوچ لویں وقت ملی بستر تے سوچ تیری مرضی ڈیرے تے بہ کے سوچ تیری مرضی کام کریں دیو یا سوچ تیری مرضی. جو پاک پیغمبر کسے چھوٹی ہستی دا نام نہیں. وجہ تخلیق کائنات بھی ہے سید الرسول بھی ہے امام الانبیاء بھی ہے
12 امامہ دا سردار بھی ہے، اللہ دا محبوب بھی ہے، اتنی عظمت دے باوجود پیغمبر کو اختیار نہیں جو اللہ دے بنائے ہو دین دی کوئی گل لکاوے یا کوئی گل اپنے کولو رلاوے۔ وقت تیری میری کے اوقات ہے جو اسا دین دے وچ رلے دے بھی ودیاں اپنی مرضیاں بھی کرے دیاں۔ جتنا دین اللہ بڑھایا اتنا دین پیغمبر پہنچایا۔ اللہ دے بڑھائے ہوئے دین اچ پیغمبر کوئی گل لکائی نہیں تے کوئی گل اپنے کولو رلائی نہیں۔ اے پیغمبر سارا دین پہنچایا ہے، کوئی گل نہیں چھوڑی۔ اے سارا دین پہنچان دے بعد پیغمبر اے دین لوگاں دے حوالے کر گئے یا کوئی نظام دے کے گئے؟ یہ میرا سوال ہے، جو لوگاں دے حوالے کر گئے جو موجہ کرو یا کوئی نظام دے کے گئے؟ نظام بھی اپنی مرضی نال نہیں، اللہ دی مرضی نال۔ او بھی قرآن دی آیت یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک، آیت سارے نہ دی ہے، مفہوم ہے بندہ جو اے میرا رسول جیڑی امانت میں تیرے حوالے کیتی ہے اے لوگاں تائیں پہنچا دے، یعنی اعلان ولایت علی کر چا، تیری شریعت جانے، میرا دین جانے، میرے زمانے دا علی جانے۔ پیغمبر دین لوگاں دے حوالے کر کے نہیں گئے، نظام دے کے گئے۔ نظام کیڑا؟ نظام ولایت امام۔ پہلا امام ہے پاک علی، جس تو اے گل عرف عام چاکیا ویندا نظام ولایت علی، یعنی اس نظام دے تحت چھوڑ گئے۔ پیغمبر خدا دین لوگاں دے حوالے کر کے نہیں گئے، نظام ہے نظام ولایت علی۔ اور تھوڑے جہاں میں ولایت دی تشریح کرا، ولایت دا کے ترجمہ ہے؟ ولایت علی جو واجب ہے، اس واجب دا کے مطلب ہے؟ جڑی پیغمبر اللہ دی مرضی نال اعلان ولایت علی کیتا ہے، ولایت علی واجب بلکہ اس تو بالا تر واجب، یعنی بنیاد دین ہے ولایت علی۔ نہیں تھوڑی جی گلہ کرن تو بات سمجھو سی۔ ولایت علی دا مطلب، توجہ، ولایت علی دا مطلب جیڑا دین پیغمبر پہنچایا ہے اس دین دے وچ اپنی مرضی نہیں کرنی۔ قرآن دی آیت دا ترجمہ پوچھنا ہے تا علی کو لو، قرآن دی تفسیر پوچھنی ہے تو علی کو لو، شریعت محمد دا حلال دسیسی تا علی دسیسی، شریعت کیڑا کام حرام ہے اے علی دسیسی، حق کیا ہے او بھی علی دسیسی، باطل کون ہے او بھی علی بے نقاب کرے سی، جہنم تو بچنا کیویں اے بھی علی تو پوچھ، جنت وچ وجنا کیویں اے بھی علی تو پوچھ۔ جی یا علی ہے۔ نتیجہ پیغمبر جڑا دین پہنچایا ہے اس دین قیاس نہیں کرنا، گویڑ نہیں لاؤنی، مشورہ کر کے پنچایت مسئلہ حل نہیں کرنا۔ شریعت دا مسئلہ پیغمبر تو بعد علی کو لو پوچھنا اور علی نو اپنا مولا تسلیم کرنا ولایت علی ہے۔ پھر ولایت علی ضروری ہے، توجہ فرمائے سو، ولایت علی یعنی محبت علی ضروری ہے۔
چونکہ محمد الرسول اللہ دی معرفت ملدی ہے تو بھی ولایت علی دے ذریعے، لا الہ الا اللہ دی معرفت ملدی ہے تو بھی ولایت علی دے ذریعے۔ ولایت علی اللہ دا دین پیغمبر دا پہنچایا ہویا، پیغمبر تو بعد اپنی مرضی نال نہیں، علی تو رہنمائی حاصل کرن دا نام ولایت علی ہے۔ اور آسان کرا بسم اللہ۔ علی ولی کے پسینے سے پھول بنتے ہیں، ان کے نقش قدم پہ چلنے سے اصول بنتے ہیں، ان کے بابا دادا کی منزل نہ پوچھ، جن کے بچوں کی سواری نہ چھوڑ۔ ماشاءاللہ۔ بعد از پیغمبر علی کو لو پوچھنا، علی کو لو رہنمائی لینی، علی کو لو دین دے بارے معلومات لے کے عمل کرن دا نام ولایت علی ہے۔ تھوڑے جو ہو رکھا ٹھوریے، ولایت علی اطاعت دا نام ہے، ولایت علی علی دا آکھا منن دا نام ہے۔ میں کدائی نظر نہیں آیا ولایت علی دے وچ مومن دے بارے نفرت ہوئے، ولایت علی اچ بغض ہوئے، ولایت علی اچ کینہ ہوئے، میں نظر نہیں آیا۔ ولایت علی اچ بغض کوئی نہیں، ولایت علی وچ کینہ کوئی نہیں، ولایت علی وچ نفرت کوئی نہیں، ولایت علی وچ فتنہ کوئی نہیں، ولایت علی وچ ایک دوجے دی توہین کوئی نہیں، ولایت علی دے وچ فساد کوئی نہیں، ولایت علی دے وچ مومناں نو آپس وچ لڑاون دا تصور کوئی نہیں۔ ولایت علی ایسا پاکیزہ موتی ہے جس وچ امن بھی ہے، سکون بھی ہے، احترام بھی ہے، محبت بھی ہے، مومن تے احسان بھی ہے، اللہ دی عبادت بھی ہے، حلال تو پر حلال دی ادائیگی دنا ہے اور حرام تو پرہیز دنا ولایت علی ہے۔ پھر ولایت علی پاکیزہ عمل ہے۔ ایک گل بھی تسی سننی ہے، صرف سننی نہیں سمجھنی بھی ہے۔ میں 14 معصومین دی زندگی اور انہاں دے فرمان توجہ کرے آئے تے اللہ دا پاک قرآن نہیں، میرے پاس سے مڑو، اللہ دی طرف ہدایت واسطے قرآن آیا، پاک پیغمبر آئے، یہ کتنے ہو گئے؟ 2 ہستیاں، تریجی پاک سیدہ زہرا، ٹھیک ہو گیا، تے 12 امام، یہ ٹوٹل کتنے ہوئے؟ 15، 14 معصوم تے 15واں قرآن۔ کسے آیت اچ نہیں لکھیا ہویا، 14 دے کسے فرمان اچ کوئی نہیں، ضعیف تو ضعیف فرمان اچ کوئی نہیں۔ جو مومن نال نفرت کرنا عبادت ہے، ہاں اللہ دا قرآن بھی بلند ہے، 14 دا فرمان بھی بلند ہے، جو مومن نال محبت کرنا عبادت ہے۔ جلے نفرت دا وجود ہی کوئی نہیں، یہ وقت محنت تانے کہے، جلے مومن نال نفرت کرنا حرام ہے، پھر اے نکیاں نکیاں چونڈیاں کدو آ گئیاں؟ جلے مومن دا احترام واجب ہے، پھر غیبت اور بہتان کتوں آ گیا؟ مومن نال محبت کرنا عبادت ہے، نفرت کرنا عبادت نہیں۔ اے ذہن وچ رکھیا ہے، مومن دے عیب بیان کرنا عبادت نہیں، مومن دیاں خوبیاں بیان کرنا عبادت ہے۔ میں ذمہ داری نال گلاں کریندا پیا، عیب بیان کرنا عبادت نہیں۔ تساں کی کریندے ہو؟ اے بات ڈیریاں تے بہ کے مومن دیاں خوبیاں بیان کریندے ہو یا عیب بیان کریندے ہو؟ اچھا ڈیرے والے انتے شاید ہو سکتا ہے میں نہ اتنا قریب تو جاندا، اے ساڈے ممبر تے کی ہوندا پیا؟ خوبیاں بیان ہو رہی ہیں یا عیب بیان ہو رہے ہیں؟ جملہ دین لگا پلے بن لویا ہے، مرد و مستورات اب پلے بن کے گھٹ لویا ہے،
اے بڑا قیمتی جملہ نے. جیڑا بندہ مومن دے عیب تلاش کریں دے او 14 تو دور ہوویں دے, جیڑا اپنے عیب تلاش کرے او 14 دے قریب آویں دے. جی اس دا دوجا پہلو بھی وکھاواں, جیڑا اپنیاں خوبیاں بیان کرے او بھی 14 تو دور ہوویں دے, جیڑا مومنہ دیاں خوبیاں بیان کرے او 14 دے قریب آویں دے. اسی الٹ پہ چل دیاں, اپنیاں خوبیاں بیان کرنیاں, دوجیاں دے عیب بیان کرنے, دعوے بھی کر دیاں جو ساڑھے تو وڈا عزادار کوئی نہیں, ساڑھے تو وڈا نمازی کوئی نہیں, ساڑھے تو وڈا ذکر کرنالا کوئی نہیں, ساڑھے تو وڈا ماتمی کوئی نہیں, ساڑھے تو وڈا نوا خان کوئی نہیں, ساڑھے تو وڈا بانی مجلس کوئی نہیں. خیال کر اے تمام عبادتاں اس ویلے مقام قبولیت تے پہنچسن جس ویلے ذہن اللہ دی رضا ہووے, مومن دا احترام ہووے. کیا کرے اللہ تیریاں نمازاں جیلے تو گواڑی دا حق کھا دی ود ہے, کیا کرے اللہ دی ذات تیری ساری دیوار دے جلسے نو بھائی تے 5 لاکھ خرچ کر چھوڑے آئی تے بیٹی دا حق غصب کر لے آئی. جیڑا دیاں دا حق غصب کر لین دے جملہ لے لوے آئے, نہ اسن جلسے چھڑا سکدیں, نہ اسن ماتمداریاں چھڑے سن, نہ اسن نمازاں چھڑے سن, تے نہ اسنو اے دیگا پکائی ہوئیاں چھڑے سن. جے تائیں حق ادا نہ کرے سے او تائیں معافی کوئی نہیں. کیڑا بد نصیب ہے او بندہ جیڑا مجلس چاہ کے سیدہ زہرا دی مصائب بھی سن دے, بی بی دے خالی ولن تے روندہ بھی ہے. گھبرا گئے ہو؟ قسم وعدہ اولا شریک دی, پاک مخدومہ کونین دربار صرف اپنا حق منگن نہیں گئی بلکہ قیامت تک آون والی ہر بیٹی دی وکیل ہے جناب زہرا. جی کیا کرے سی وہ بندہ جس دا بننا گواڑی دا ٹردہ پہ ہے. خیال کرے آئے جیڑے معاملے اللہ نہ لین او جلدی معاف ہون دین, جیڑے معاملے بندیاں نہ لین او اوکھے معاف ہون دین. کدی اس سے بھی غور کیتے ہیں سی, میں ذمہ داری نہ لاگ سکدا کہ اللہ دی عدالت دا تقاضا ہے کہ ظلم مخلوق دے کیتا جائے تے معافی خالق تو منگی جائے. اے اللہ دی عدالت دے خلاف ہے. ظلم مخلوق تو کرے نے, معافی بھی مخلوق دے سیا. اے المخلوق معاف کر چھوڑیا, اللہ بھی معاف کر دے سیا. ولایت علی سمجھو ویرو, ولایت علی سمجھو. پیغمبر دین لوگاں دے حوالے کر کے نہیں گئے, نظام دے تحت چھوڑ گئے. اس نظام دا نام ہے ولایت علی. ایک قدم اور اگا ٹوریے. ولایت علی لفظ دورا دیواں, نفرت دا نام نہیں. ولایت علی کسے دی سیاست دا نام نہیں. ولایت علی کسے دے کاروبار دا نام نہیں. ولایت علی کسے دے قیاس دا نام نہیں. ولایت علی گویڑ دا نام نہیں. ولایت علی قرآن دی تفسیر دا نام ہے. ولایت علی پیغمبر دے فرمان دی تشریح دا نام ہے. ولایت علی حق دی پہچان دا نام ہے. ولایت علی شرم و حیا دا نام ہے. ولایت علی عزت مومن دا نام ہے. ولایت علی ہر اچھائی تے نیکی دا نام ہے. ولایت علی حلال اختیار کرن دا نام ہے. ولایت علی واجب دی ادائیگی دا نام ہے. ولایت علی حرام تو بچن دا نام ہے. ولایت علی حق دا نام ہے. ولایت علی عزت دا نام ہے. ولایت علی معرفت دا نام ہے. ولایت علی
جہنم تو بچیندی ہے، ولایت علی جنت دا رستہ بھی کھیندی ہے۔ ہاں ٹھرسی، اگلا لفظ سمجھے، ہاں ٹھرسی، ہاں ٹھرے تا دعا کرے ہے۔ اللہ دی کائنات اتنے دشمن اللہ دے نہیں، اتنے دشمن رسول دے نہیں جتنے دشمن ولایت علی دے موجود ہیں۔ جی سب تو چاچا میں نے بول ویندی ہے گل، ٹھیک ہے، بارہ ٹھیک ہے جیو، بسم اللہ، صلوات، واپس ہویا ہے، واپس جلدی واپس ہونا ہے، توجہ، اتنے دشمن اللہ دے نہیں، اتنے نبی دے نہیں جتنے علی دے ہیں۔ کیوں؟ جیڑے اللہ دے دشمن ہیں، اللہ تو بعد اللہ دے دشمن بھی پاک پیغمبر دے کھاتے پہ گئے تے پیغمبر دے ذاتی دشمن بھی پاک پیغمبر دے کھاتے پہ گئے تے پیغمبر تو بعد آئے علی۔ ہن جیڑے اللہ دے دشمنان او بھی علی دے دشمن، جیڑے نبی دے دشمنان او بھی علی دے دشمن، جیڑے علی دے دشمنان او بھی علی دے دشمن ہو گئے۔ اس واسطے اس نعمت دی قدر کر جو لوگاں کوشش کیتی ہے ولایت علی مٹ جائے، لیکن اللہ دا وعدہ آئی اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اے دین نازل بھی میں کیتا ہے، اس دی حفاظت بھی میں کرے سا۔ اللہ اس دین دی حفاظت دا ذریعہ ولایت علی نو قرار دیتا۔ اگلا جملہ بھی لے لیو، جتنی کوشش علی نو مٹاون واسطے کیتی گئی اتنی کسی اور پاسے کوشش نہیں کیتی گئی۔ باقیاں دی گل نہ کریں دا، دشمن خدا کون آن، دشمن رسول کون آن، انہاں دی کے کوشش آئی۔ کم از کم جیڑی گل میرے سامنے آئی ہے وہ یہ ہے جو بنی امیہ دی 90 سال تک تمام حکومت علی دے خلاف، جمعے دے خطبے چلی دی توہین آئی جو علی مٹ جائے، انجی ہوندہ ہی نا، 90 سال تک بنو امیہ دی حکومت علی دے خلاف، بیت المال دے پیسے علی دے خلاف، فوج دی طاقت علی دے خلاف، منبر دی طاقت علی دے خلاف، و تاریخ لکھی ہے جو بنو امیہ دے حکمران مر گئے، بیت المال دے پیسے مک گئے، علی دی توہین کرن والے خطیب جہنم دا بالن بن گئے۔ علی کل بھی علی علی آج بھی علی ہے۔ یہ نعمت اللہ تیرے حوالے کیتی ہے، علی علی با خدا دشمن نو پتہ آئی اگر علی مٹ گیا اسلام آپ مٹ ویسی، چونکہ اللہ دی نصرت دا نا علی ہے، یعنی اسلام دی نصرت اللہ علی دے ذریعے کیتی ہے۔ لوگ آکھیا علی مٹایو، علی نو مٹاون دی کوشش ہے تاکہ اسلام مٹ جائے۔ پھر کی ہویا؟ علی نو ضربت مریوں نے 19 رمضان 21 رمضان علی دنیا تو رخصت ہوئے جی، لوگ مطمئن ہو گئے جو علی مٹ گیا اسلام مٹ ویسی، لیکن جلے 22 رمضان دا سورج طلوع ہویا حسن علی بن کے سامنے آیا ہے۔ حسن نو زہر دیوائی نے جو اسلام مٹ ویسی، حسین علی بن کے سامنے آیا۔
علی ہے تو اسلام ہے. توجہ نال اے کلمہ پڑھن والے، اگر آج مسجد وچ آزان دی آواز بلند ہے، قرآن دی تلاوت جاری ہے، کعبے دا حج ہوندا پیا، مصلی تے نماز پڑھی دی پئی، اس گل دی دلیل ہے اسلام زندہ ہے. اگر اسلام زندہ ہے تو مان لیو غیب دے پردے چ کوئی علی موجود ہے. اگر اسلام زندہ ہے تو اے ولایت علی والا نظام بھی زندہ ہے. غیب دے پردے چ علی بیٹھے جی، مہدی دی شکل چ علی بیٹھے، مہدی دی شکل چ محمد بیٹھے، مہدی دی شکل چ حسن و حسین بیٹھے، مہدی دی شکل چ امام علی زین العابدین بیٹھے. یعنی 14 دا وارث پردہ غیب وچ بیٹھے تے 1.25 لاکھ انبیاء دا وارث پردہ غیب وچ بیٹھے. الذی بے بقائے ہی بقیت دنیا، جیڑا باقی ہے تو دنیا باقی ہے. وَبِ یمنہ روز کلورا، جس دے قدم دی برکت نال زمین و آسمان بھی باقی ہے اور کائنات نو رزق بھی ملدا پیا. پھر 12ویں دا ظہور بھی ہونا ہے. ولایت علی رکھن والے ہوں 12ویں امام دا ظہور ہونا ہے. یہ صرف تہان نہیں پتا، دشمن نو بھی پتا ہے، وہ بھی تیاری کریں دا پی ہے. دجالی شہر آباد پہ ہوندے، دجال دے استقبال دیاں تیاریاں پہ ہوندیاں، کیونکہ دجال آقا مہدی دا دشمن ہے. تے میں آقا دے نوکراں کو لو ایک گل پوچھ لواں، دجال دے پیروکار دجال واسطے تاں تیاری کریں دے پین، آقا مہدی نال مقابلے دی تیاری تا ہو رہی ہے. کچھ علی ولی اللہ پڑھن آلیاں دی تیاری بھی ہے یا کوئی نہ؟ ہون تھوڑ جیاں گلہ مشکل آ گئیاں. کیا علی ولی اللہ پڑھن آلے بھی تیار ہو جی؟ ہیں ماشاءاللہ. اے ذہن وچ رکھیا ہے جو 12ویں امام کو نواں دین نہیں دینا، دین ہوا دینا جڑا نانے محمد تے نازل ہویا، پیغام ہوا دینا سی جڑے 11 امامہ پیغام پہنچایا ہے. مہدی علیہ السلام بھی او شے حلال دسنی جڑی پیغمبر دی شریعت وچ حلال ہے. مہدی علیہ السلام بھی ہوا شے حرام دسنی جڑی پاک پیغمبر دی شریعت وچ حرام ہے. ہون بھی کوئی تیاری ہے نے وقت بھی ہے. اچھا اگاں ٹرتے ہیں. جو کچھ امام منگے دین واسطے تیار ہو انشاءاللہ. تہاڈی کی مرضی ہے. مال منگے تا دے سو، اولاد منگے تا، گردن دا خون منگے تا. ہون سنبھلیا ہے جملہ پہ آؤندہ نے، مولا اے پہ آدھر مال منگو دینے آ، اولاد منگو دینے آ، خون منگو تاں بھی دینے آ. پھر تہاڈی غیبت طویل کیوں ہے؟ ظہور ہوندا کیوں نہیں پیا؟ ایتا قیمتی ترین چیزاں قربان کرن واسطے تیار بیٹھے. ہن جملہ لے لوے ہے سمجھ آوے نے تا آواز آندی یہ خیال کرے آئے انہا لوگا تو ایک سوال تا کر جیڑے 11 امامہ دے آکے صبح دی 10 منٹان دی نیندر قربان نہیں کریں دے، اور 12ویں دے آکے اپنی زندگی قربان کریں دے. جی جیڑا 11 امامہ دے آکے 20 منہ تو بعد 1 منہ زکاة نہیں دیندہ، وہ 12ویں ساریاں زمینہ چاہ دے سی. جیڑا 11 امامہ دے آکھے کسے غریب نو سردی دا لباس لے کے نہیں دیندہ،
وہ اپنی جائیداد امام دے آ کے کسے حصہ دار بنائندا ہے. تیاری تو اتنے نہیں رہ گئی جڑی کیتی نے. جذباتی نہ بن. مولا جذباتی شیعہ نہیں چاہیے، مولا نو عملی شیعہ چاہیے. یاد رکھ 12واں امام غیب دے پردے تیرے کولو مدد پیا منگدا ہے. اچھا مولا دی مدد تھوڑی لیٹ دسے سا. انہیں سارے آکھیا جو اسا تیار بیٹھے ہیں. اپنے آپ تو پوچھیا ہے میں تو آپ بڑا گناہگار ہاں. انجی سمجھو 12ویں امام دا ظہور ہو گیا. ہونا تے ہے نا 5 منٹا بعد ہوئے، 5 دہاڑیاں بعد ہوئے، 5 سالاں بعد ہوئے، ہونا تا ہے. تے جنہ ویکھنا ہے وہ بھی خوش نصیب ہیں. تسی انجی سمجھو جو 12ویں امام دا ظہور ہو گیا ہے. او جڑی کونے دی مسجد ہے او دے وچ امام بیٹھے ہیں. امام ہیں حالت روزے چ. اے ببرانا تے گرد و نواز جتنے بھی مومن ہیں، کوئی ایسا گھر ہے جڑا امام نو افطاری کراوے؟ امام اے نہیں آکھنا جو میں برائلر کدی نہیں کھادا. امام اے نہیں آدھے جو میرے واسطے دیسی بکرا بنا رکھیا ہے. امام اے نہیں فرمانا جو میری چاہت پانی نہ پویا ہے. توجہ ہے نے. امام اے پوچھنا ہے جو پکائے حلال ہے یا حرام ہے. بھائی سلسلہ ولایت دی گل پیا کرے نا. امام اے نہیں پوچھنا جو دیسی گیوچ بنے ہویا ہے یا کوکنگ آئل اچ بنے ہویا. امام ہکو سوال کرنے حلال ہے یا حرام ہے. بلکہ سوال دی نوبت بھی میرے جے بندے نہ ہوندی ہے. امام تے جاندہ ہے جو کچھ پکایا حلال ہے یا حرام ہے. اگر حلال ہے تو برتن پاک ہے یا کوئی نہ. کیا میریاں بیٹیاں بہناں شریعت دے مطابق برتن پاک کرن دا طریقہ ہوندا ہے؟ کیا زمیندار جڑے مجھ چوندے پے ہو تو شریعت دا مسئلہ پتہ ہے جو خون دا قطرہ تھنا چو آ جائے وہ دودھ پاک ہو گیا یا پلیت ہے؟ کیا اسی شریعت دیاں بنیادی گلاں سکھیاں یا کوئی نہ؟ کیا سن اپنے عقیدے دے بارے تحقیق ہے یا کوئی نہ؟ کیا حلال حرام اسی کسے کو لو سکھیا یا اپنی مرضی نال بڑائی ودیا؟ اگر اے معاملات ہیں تو پھر ایک واری وقت پچھا موڑن دے بعد اپنے معاملات دا جائزہ لے. جتو غلطی کیتی ہے اصلاح کر. جو اجے امام آن آلے ہیں آئے نہیں. اگر آگئے تو انہیں کوئی نہیں آکھنا جو ونجو دین پڑھ کے وقت ہوئے آئے، ونجو حلال حرام سکھ کے وقت ہوئے آئے. انہیں چیک کر رہے ہیں جو کیڑا ساڑھے نال ہے ساڑھی شریعت دے مطابق تے کیڑا غیران دی شریعت دے عمل کریں دے. جیڑا پاک پیغمبر دی شریعت دے این مطابق عمل کریں دے او 12ویں دا دوست بھی ہے، مددگار بھی ہے، غلام بھی ہے، نوکر بھی ہے. تے جیڑا انہاں دی آل محمد دی شریعت دا علم ہی نہیں رکھ دا او جدے مرضی لگا جائے. ایک قدم ہو رگا چاہو. او میرے دوستان، او میرے برادران، جیوے تسی ہر ویلے مولا کولو مدد منگ دے ہو نا، ایویں مولا بھی ایک مدد تیرے کولو منگی ہے. ایک امام نہیں، میرے علم میں 4 امامہ مدد منگی ہے. پاک علی بھی مدد منگی، پاک امام حسین بھی منگی، تے پاک امام صادق بھی منگی ہے. جڑے لفظ میں نہیں یاد ہیں. تے 12ویں امام بھی مدد منگی ہے. وہ کیڑی مدد ہے جیڑی اسی امام دی کر سکتے ہاں؟ ساڑھے پلے تک آکھ نہیں. اتنے کمزور ہو کہ بھی ایسا امام دی مدد کر سکتے ہیں. امام فرمائیں دیں ہاں. مولا کیسی مدد چاہیے ہے؟ 12واں امام پہ آد ہے میری مدد کرو، میرے نانے دی شریعت دا واجب ادا کرو، حرام چھوڑ دیو. اے 12ویں دی نصرت ہے. 12ویں دی نصرت کرو.
اوہ شرطاں بارویں دیاں جڑیاں امام حسین دی مدد دیاں شرطاں آن مولا امام حسین جو آدھے پین حل من ناصرن کون ہے جڑا میری مدد کرے اس ویلے امام نو تلواراں دی لوڑ تا کوئی نائی اس ویلے امام لشکران دی مدد تا نہیں منگی ادھا ترجمہ ہی وہی بن دے امام فرمین دے پین کہ اے میرے شیعو جیڑا کام میں چھوڑی ویندہ اس دے بارے لا پرواہ نہ ہوئے آئے میری مدد کرو جو جتھو میں چھڑیندہ پیاں اتھو تساں وصول کر لے ہو لا پرواہ نہ ہوئے آئے اپنے زمانے دے امام دے نال مخلص رہ ونجے آئے تے امام نال مخلص ہون دا طریقہ جو شریعت محمد دا واجب ادا ہوئے حرام تو پرہیز ہوئے او میرے بچے او میری قوم دا جوان شارٹ کٹ کوئی نینے جنت پہنچن دا شارٹ کٹ رستہ کوئی نہیں جتھو 14 حکم دین دے نو گال مننی پوسی تے جیڑے کام تو 14 رکین دے اتھو رکڑا پوسی جتھو غلطی ہو جائے اتھے معافی منگنی پوسی تے خدا دی بارگاہ سجدہ ریز ہونا پوسی شریعت دا واجب ادا کرنا پوسی تے حرام چھوڑنا پوسنے ایک نال اور بھی شریعت دا فرمان ہے کوئی اپنے علاقے چ بھی ویکھ لیا کر کوئی غریب ہے تو اس دی امداد کر آج کل غریباں دیاں 2 قسمان آج کل ایک او این جڑے صرف منگدے ہی ران دین انہاں نہ آدین پیشہ وار انہاں دے بارے تو میں خاموش ہوئے نا لیکن انہاں دے بارے سفارش کرے نا جڑے سفید پوش ہیں جڑے منگدے نہیں لیکن ضرورت مند ہیں معصوم فرمین دین انہاں دی انج امداد کار جی میں وڈا بھرا چھوٹن دین دے جو انہاں دی امداد ہے چنان تکلیف نہ ہوئے جائزہ لے سردیاں آ گئیاں کسے کول گرم لباس نہیں تا لے دے کسے کول گرم چادر نہیں تا خرید کر دے خدا راضی ہو سیا پھر دین دے بارے لا پرواہی چھوڑو مخلص ہو جاؤ میں ہی اپیل کرنا چاہنا جو دین مبین امانت ہے اللہ دی پاک پیغمبر نازل ہویا 12 امامہ تیرے تائیں پہنچایا یزید اس دین دا چہرہ مسخ کرنا چاہتا دعا مانگ لینے ملک محمد اعظم نسوانا صاحب انہاں دی والدہ محترمہ دے مالک درجات بلند فرمائے انہاں دی قبر تے نزول رحمت فرمائے ملک صاحب دی مالک زندگی دراز فرمائے انہاں دیاں اولاداں سلامتی عطا فرمائے دین آل محمد تے ثابت قدمی عطا فرمائے یزید چہرہ مسخ کرنا چاہتا حسین مولا فرمایا ہی نہ انج نہ ہون دے ساں جو حلال محمد ہے وہ قیامت تک حلال راسی جو حرام محمد ہے وہ قیامت تک حرام راسی وقت حسین تحریک لے کے کربلا آئے نانے دا دین بچاون واسطے کربلا آئے ہن اگلے سوال دا جواب تو دے جو کربلا حسین مولا نانے دا دین بچایا ہے یا کوئی نہ ہاں نہ کریا ہے بچایا یا کوئی نہ بچایا کہندے واسطے بچایا نے اے بھی دیو نا جواب ساڑھے واسطے جو دین بچایا سوکھا بچایا یا اوکھا بچایا جیڑی شے اوکھی بچائی ونجے وقت اس دے بارے بندہ مخلص ہون دے یا لا پرواہ ہون دے ایوہ سوال نے آج دی مجلس دا جیڑا دین زہرا دلال بہن اوکھا بچایا او دین ساڑھے واسطے بچایا او غلطیاں دی معافی منگیے
حسین دا صدقہ اللہ کولو معافی دی درخواست منگیے جو محنتاں وڈیاں زہرا دے لال دیاں او میں بسم اللہ کراں وڈیاں محنتاں اللہ گواہ نے پہلے تو میں دعا کرے نا جنان اللہ اے نعمت اولاد عطا کی تھی اللہ کرے ہر پیو ماں اپنی اولاد دیاں خوشیاں ویکھے تو اے گل بھی سچ ہے جو پتران دیاں لاشاں چاونیاں سوکھیاں نہیں ہوندیاں میں بسم اللہ کراں ہن میرے پاس سے وکھیا ہے میں اپیل کرے ساں جو پتران دیاں لاشاں چاونیاں سوکھیاں نہیں ہوندیاں فطرت دے ماہرین لکھ دیں دو موقع تے پتر ڈھیر پیارے لگ دیں ایک اس ویلے جلے بولی نہ بول سکدا ہوئے ہاتھ پیر مریند ہے تے کلکاریاں مریند ہے دوجا اس ویلے بہن پیارا لگ دے جلے پتر جوانی چڑھ ونجے میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں وقت حوصلہ ویک زہرا دلال دا حسین 6 مہینہ دا اصغری کٹھا ہویا چاہے تے کڑیل جوان علی اکبر بھی حسین چاہیا میں بسم اللہ کراں سن دے راندے آؤ تا اسی پڑھ دے رانے آ اور گل بھی انجی ہے جو حسین بہن اوکھا اکبر چاہیا یہ گل انجی ہے جو بہن اوکھا چاہیا لیکن میں چونکہ مقتل دا طالب علم ہاں جلے باریکی نال ویکھے ہے نا بے شک اکبر اوکھا چاہیا لیکن اصغر چاؤن لگیا حسین دے حوصلے مک گیا تو میں بسم اللہ کرا جس ویلے علی اکبر دی موت سنی سنا زہرا دلال مقتل دو ٹریا نہیں بھاج پہ ہے اللہ نہ کرے کسے بندے جوان دی موت دی خبر ملے نا او بندہ قدمہ تے ٹور نہیں سکدا او بھاج پاؤں دے یہ حالت آئی زہرا دلال دی حسین صرف بھج دے جان پاؤں دیاں وط اٹھ دیاں وط ٹر دیاں وط جان پاؤں دیاں تے ٹر دیاں تے بھج دیاں ویڑ کرے دیاں اکبر الدنیا بعد کل افا اکبر میرے نال بولیندہ رہو میں نظر کچھ نہیں آؤں اللہ اکبر میں بسم اللہ کرا جلے اکبر دی میت تے پہنچے نا حسین تھوڑے جا تقابل کرنے دعا لین واسطے علی اکبر نو چاون لگیا میری آنکھیں دی پڑی ہوئی روایت جو حسین جلے علی اکبر نو چاون لگے نا اکبر نو تا نہیں چاہ سکے حسین آپ جوان دی لاش تے جان پہ وقت آباد اشارہ خیمہ لے پاسے کیتا جی میں خیمے چ مستورہ وے دیاں پہیاں آئیں انہاں چھوٹے چھوٹے بچے باہر بھیجے او بچے مقتلے چاہیں کوئی علی اکبر دے پیرہ تلے ہاتھ رکھیں دا کوئی علی اکبر دی کمر تلے ہاتھ رکھیں دا کوئی علی اکبر دے سر تلے ہاتھ رکھیں دا ایوے حسین اکبر چاہے لیکن جڑے لے علی اصغر چاہے اسنا اس ویلے حسین حق اللہ حسین دا قدم چیندیان خیمہ لے پاسے وات رک ویندیان وات دا قدم پچھا تے ہٹ دیائن وات ایو کو جا دیان رضان بے قضائے ہی و تسلیماً لے امر ہی علماء مقتل لکھ دیں کہ وجائی جو وات ویندیان تا وات مڑ دیان فرمیندیان یہ گل سوچی آنے جو میں تا امام کٹھا ہویا پتر برداشت کر گیا اصغر دی ماں برداشت نہ کرے سی او میں بسم اللہ کرا دوجا درد علی اکبر دے سینے چ حسین برچھی لگ دی نہیں ڈٹھی صرف زخم بیکھیا نے
یہ گلہ تیریاں سنی ہوئی ہیں لیکن میں تحقیقی جملے پہ دینا علی اکبر دے سینے چ برچھی لگ دی نہیں ڈٹھی صرف سینے دا زخم ڈٹھاس علی اصغر واری ایڈا غریب آئی جو ہرمل دی کمان اچ اصغر واسطے تیر جڑدا بھی ڈٹھاس کمان چو تیر نکلدا بھی ڈٹھاس 6 مہینے دے اصغر دے گل چو تیر لگدا بھی ڈٹھاس تڑپ تڑپ کے ہتھاں تے پتر دنیا تو ٹردا بھی ڈٹھاس اللہ اکبر میں بسم اللہ کر رہا میں بسم اللہ آغاز مجلس ہے توجہ کرے آئے میں اگلا ڈکھا جملہ دیر لگا جلے اکبر چاون گئے حسین نانے نو ساڑ مارے فرمایا نانا تیری شکلہ اللہ ٹر گیا جملہ سمجھے آئے جڑے لے علی اصغر نو چاون گئے نا نہ نانے نے بلایا نہ بابے نے بلایا صد مار کے آدھائی شیعو کربلا ہو ہوا میری غربت ویکھوا میں اپنے پتر واسطے ایک گھوٹ پانی منگیا امت میرا 6 مہینہ دا بچڑا مار چھوڑے اے او شہید ہے جنہوں حسین آپ دفنایا ہے اللہ اکبر اللہ اکبر اے گل سمجھی وجہ ہے جڑے لے علی اصغر دے مسائب پڑھی دیں نا شیخ و جامع علامہ اختر عباس فرمایا اس ویلے اپنی اولاد واسطے ایک دعا ضرور منگی کر اے او شہید ہے جنہوں حسین آپ دفنایا او جوانو اللہ نہ کرے کہندہ پتر مر ونجے لوگ ہاں ملے دے تسلیاں ڈیوے دے کوئی قبر بنے دے کوئی کفن چاند ہے عجیب غریبی آئی حسین دا پتر مر گئے قبر آپ کھٹے دا پہ او میں لکھ جان قربان کرا او میں بسم اللہ کرا کیا بات ہے تواڈی زندگی دراز اللہ گواہے قبر آپ کھٹے دا پہ کئی قبر بناونی آئی نہ لہد بنائیس نہ سامی بنائیس زمین تے ایک جھکی جا کھٹے دا پے اتنی جا بڑھ ونجے میڈا اصغر سام ونجے او جوانی مانے جلے اصغر نو ریت سمایاس غریب دی غربت آئی جو ریت پیدا آئے روندہ آئے جلے گردن تائی پا بیٹھے ڈھا نکلیس آدھا پہ چہرے تے ریت کیویں پاوا چہرہ نرمے ریت گرمے اللہ اکبر مرحبا اجرکم اللہ جملہ اگلا ہوکھے حسین جو دفنایا کہ قبر اچ رہن دیتے یا کوئی نہ او جوانی مانو جلڈا محرم گزری ہے دیگر دویلائی شہیدان دے سار کلم پیون دے آئے اے حرمل کمینہ دے او بچہ کن گئے جے کمیں تیر مارا ایک سپاہی آدھے سامنے حسین دفنے دا پی آئی اوہ کچھ برسان جیدہ مطالعے لفظ آوکھیں اتھائی دفنے دا پی آئی ایک کمینہ آپ نہیں ٹریا پورا لشکر لیاس لشکر دے ہتھاں چ نیزے پکڑائیس اے نیزے زمین اچ مرین دے پین اصغر تلاش کریں دے پین ایک کمینے دا نیزہ اصغر دے سینے چ لگا ہے جلے نیزہ باہر چھکیاس اصغر دی لاش باہر آئی اور جوانوں گل اتو تائی مکی نہیں ایویں نیزہ پکڑ کے اتھا گیا ہے جتا اصغر دی ماں بیٹھی آئی اس کمینے ظالم ظلم دی انتہا کی تیئے اصغر نو زمین تے ایویں لٹایاس جیویں قربانی دے حیوان لٹائے ویدن خنجر دے نال اصغر دا گلہ کوہیں دا پہ رباب دے ویڑ پیادن ظالم حیاء کر میرا تریجی واری پیا کسدہ ہے آخری جملہ جلے سر جدا ہوئے
روایت آدھی ہے سر چھوٹا نیزے دی سانگ وڈی آئی سر تا نیزے تے رکھیاس بدن چاہ کے مقتل اچ رکھیاس روایت آدھی ہے وقت لاشاں تے گھوڑے بھجائے نے اللہ جانے ظلم دی اخیر ہو گئی آئی جلے 12 محرم آئی اسد قبیلے دے لوگ کربلا پہنچے لاشاں دفناون واسطے قبراں کھٹیں دے پہن معجزے نال امام سجاد آئے انہا حسین آقا دی میت چاہیے نالو گوشت دا ٹکڑا زمین تے ڈھٹا ہے اور ٹکڑا چاہ کے آدھر آقا تیرے بابے دی لاش دا ٹکڑے فرمیندر بابے دی لاش نہیں اے میرے اصغر دا جنازہ ہے سیعلم الذین ظلموا ای منقلب ینقلبون اللہم اغفر لے والدت ملک محمد اعظم بحق محمد و آل محمد وجعلها عندک فی اعلی علیین صلی اللہ علیہ تشریف رکھو فخر الذاکرین شہنشاہ ذکر مصائب جناب علی رضا کھوکھر صاحب بالکل ممبر تے پہنچنا